تقریباً تسی لے لو کہ 10 توں 12 گھنٹے جیہڑی اوہ لوڈ شیڈنگ ہوئی اے، لائٹ آؤن ای نہیں ڈئی اے بالکل۔ گیس دی وی ایہہ صورتحال اے۔ ہاں جی، welcome back اساں لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ آپ صاحب، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ صحت وی اے ٹھیک؟ گڈ مارننگ ہوئی۔ کل بھا جی ساڈا جیہڑا دن اے اوہ مارننگ دا، واک دا مس ہو گیا سی۔ آپ صاحب، تہانوں وی تاں پتہ ہونا، تہانوں میرے نالوں بہت بہتر پتہ، تسی دفتراں چ بہندے شوندے او۔ اپنا پچھلے 24 گھنٹیاں دے وچوں تقریباً میرے حساب دے نال جیہڑی لائٹ آئی گئی اے نا، اوہ تقریباً میرے حساب نال کوئی 12 گھنٹے لائٹ گئی اے۔ اور جیہڑا نوٹیفکیشن اے اوہدے اتے آ کہ 24 گھنٹیاں توں 8 گھنٹے جانی جانی اے، جو مرضی کر لو۔ سیالکوٹ چ؟ ہاں جی، تے اس توں علاوہ جیہڑا 8 توں زیادہ جا رہی اے، تے ایہدا کوئی صورتحال نہیں اے کہ کس وجہ توں جا رہی اے تے کدوں صحیح ہوئے گی۔ لہٰذا تسی تیار رہو۔ آہو، ایہہ گرمیاں آئیاں نہیں تے اوہناں جیہڑا نا اوہ فل اپنا، جیہنوں نہیں آہندے گھنٹی نوٹیفکیشن اوہ دے چھڑیا وے کہ ایتکی تہاڈیاں جیہڑیاں گرمیاں نیں نا، اوہ اسی پورے بھار دے نال دواواں لینیاں نیں واپڈا آلیاں نے۔ کوٹھیاں تے منجیاں چاڑھ لو۔ فل جیہڑا نا، فل پچھلے ماحول دی وائب آ رہی اے، کیوں آ صاحب؟ ہاں جی، بالکل۔ پہلے نمبر تے بھا جی تہاڈا گڈیاں توں کٹ آؤٹ کرایا، اوہناں آکھیا سائیکلاں لوو۔ فیر اوہناں ہن ایس ٹائم جیہڑا نا اوہناں کٹ آؤٹ کروایا جی، تسی گوہے بالے شالو کرو، ہیں۔ ہاں جی۔ بالو کرو۔ ہن اس توں بعد اوہ کہندے نیں کہ لائٹ وی نہیں آؤنی، کہندے ہن جیہڑا پرانا تہاڈا سی نا حساب کتاب۔ تے سائیکلاں دا تہانوں پتہ ای اے کہ ٹک شک ای مار لو جی، پئیاں نہیں، تے سائیکل مہنگی وی بڑی ہو گئی۔ سائیکل مہنگی ہو گئی اے۔ سائیکل دے جیہڑے شیئرز نیں دھکے نال ودھ گئے ہونے نیں۔ جو شیئر ودھے نا ای وی بائیک دے، چھڈ گلاں دیو۔ ہاں جی۔ ای وی بائیک جنیاں مہنگیاں ہوئیاں نیں، الیکٹرک، جیہڑیاں بجلی تے چلن والیاں گڈیاں شڈیاں نیں، اوہ چنگیاں بھلیاں مہنگیاں ہوئیاں نیں۔ بھا جی، کل دھپ لگی سی تے اج فیر جیہڑا وے اوہ بدل اپنا آپ وہان ڈیا وے، سورج نہیں نکلن ڈیا ایس ٹائم، نہیں تے چنگا بھلا جیہڑا سورج اوہ نکل آؤندا وے۔ تے آہ چیک کرو، ہجے سورج دے پچھلے جیہڑے تاثرات نیں نا، اوہ ہجے مکے نہیں ہے تے اگوں فیر راتی جیہڑا نا اوہ پھانڈا لگ گیا وے، جیہدی وجہ توں اگین ٹھنڈ ہو گئی اے۔ چنگی بھلی جیہڑی اے نا، اوہ ٹھنڈ ہو گئی اے۔ اپریل دے مہینے دے وچ کوئی بندہ سوچ سکدا اے کہ اپریل دے مہینے دے وچ وی اے سی کمبل لے کے ستا جائے گا؟ ہاں، پکھا لانا پیندا وے، پر پکھا لا کے تے اے سی کمبل جیہڑا نا، اوہ ضرور لینا پیندا وے۔ تے موسم دی صورتحال ہلے ہور مزید 2 دن جیہڑا نا بارش۔ 2 دن ہور بارش بھائی دسی، اج دا دن دسی تے کل دے دن تقریباً 80% جیہڑے چانس نیں اوہ ہے نیں۔ اج منگل اے تے بدھ والے دن جیہڑے نیں 80۔ نال آندھی وی آن دا خدشہ اے۔ آندھی دساں، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ راتی فیر اک ریل دے وچ ویڈیو آئی سی، ایتھل کتلے گلگت آلے ہوڑے چوکھی جیہڑی اے نا، اوہ ایڈے ایڈے وڈے اولے پئے نیں، اوہ مجھاں دے اتے پیندے سن تے بعد چ مجھاں دے ایڈے ایڈے جیہڑے دھرپھڑ نیں نا، اوہ بن جاندے نیں۔ تھلے کمنٹ دے وچ ضرور دسیو ویرو کہ اپنا ایہہ جیہڑا حساب کتاب ایس ٹائم چلن ڈیا، اوہ کنی کو دیر چلے گا۔ سورج جیہڑا اوہ نکلن ڈیا وے، تہانوں اتے چڑھ کے تے نظارہ چیک کروانے آں سورج دا۔ کڈا کو خوبصورت نظارہ جیہڑا وے نا، اوہ سن دا آ رہیا وے۔ میں تھوڑا جیہا اوتل ہو کے تہانوں جیہڑا نا اوہ نظارہ چیک کروانا واں سورج دا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات ہے جی، کیا بات ہے۔ چیک کرو تہانوں تھوڑا جیہا، کیا بات ہے، ماشاءاللہ ماشاءاللہ، قدرت دے رنگ تے حسن لائیو ٹی وی دے سنگ۔ تسی اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ فیس بک تے ویکھن ڈئے ہو تے مترو ودھ توں ودھ شیئر کیتا جاوے تے یوٹیوب تے پلیز سبسکرائب کرو۔ رب راکھا۔